ٹوٹ جان تے برباد ہو جائے عرض کیتی اللہ اے تے بڑا سونا ہے اللہ نے فرمایا آئی تے دنیا والے منہ دسنا چاہنا رنگ دا سونا بھی ہوے چودھری بھی ہوے تے میرے رسول محبت نہیں کردا مینوں ایویں دی لوڑ کوئی نہیں عرض کیتی اللہ پھر تینوں سونا کون لگدا ہے اللہ فرمایا ذرا مکے دی دوسری آبادی تے چھاتی مار او دا رنگ بھی ظاہری دا سونا نہیں او دا لباس